دوجا دا تیل سٹو جدو تیل سٹیا اگ لائی اگ نہ لگی اور حضور دا پالی حجویری ککھانی کلی دی اندر بہ کے آندے نے او میری کلال ککھانی کلی نو اگ لال والے ہو کون جے اندر بہ کے آکھ دے نے ککھانی کلی نو اگ لال والے کون جے انہاں جواب دیتا آکھے اللہ والے اسی جڑا راجہ گورنر راوے اس دے بندے آئے تو ہڈی کلی نو ساڑے واسطے آئے حضور بابا علی حجویری نے اندر بہ کے آکھیا باہر نکل کے نہیں آکھیا باہر نکل کے نہیں آکھیا آپ نے فرمایا اے بیلیو اے تے ککھاں دی کلی اللہ والے بندے دی کلی ہے اینو تے دوزخ دی اگ وی نہیں ساڑ سکدی ہے تسی کیویں ساڑ سکدے اے جڑی اللہ والے دی کھانی بنائی ہوئی کلی ہے تے دوزخ دی اگ دی انہوں نہیں ساڑ سکدی تسی کیڑے مسلمان تسی کافر جے تسی ہندو جے اے تواڈے کولوں سڑنی نہیں اور نہ کہ اللہ والے سانو بادشاہ نے حکم دیتا ہے آپ نے فرمایا چلو پھر لڑائی کر لو کوشش کر لو تاکہ تواڈے کول تہاڈا گورنر پوچھے تسی جواب دے سکو بار بار اگ لاون اگ لگے آگے جدو لگے حضور دادا علی حجویری ضرب لاون اللہو او جیری تھوڑی لگے بجھ جائے اللہو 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 دی صدا آوے یہ دربار بڑھے کبھی آندہ تیر مڑ سٹ ہو سکتا ہے تیر چھوڑا ہوئے ساری کلی دے اندے تیر سٹیا گیا حضور دادا علی حجویری اندر بہ کے آگلے نے بیلیو جدو اگ لالا کے تھک جانا تو میروں سبحان اللہ اگ لالا کے تھک گئے پر اگ لگی نہیں دیوے بل گئے صدا فقیر آگے دیوے بل گئے صدا فقیر ہاتھ جوڑ کے کھولتے ہیں کہ اللہ والے بڑی کوشش کرتی ہے انج کر نکل جاؤ اگ تے لگی نہیں اسی بھی بادشاہ نو کوئی نہ کوئی جواب دینا بادشاہ نے گورنر ساڈے کول پوچھنا ہے ہن اگ تے لگی کوئی نہیں انج کر تو ایتھوں نکل جا اسی آکھاں گے اوتھے اللہ والا ہے کوئی نہیں حضور دادا علی حجویری نے فرمایا اور تسی کیوں جی گل کردے ہو میں اپنی مرضی دے نال نہیں بیٹھا اور میں سائیاں والا اور میرے سر دے اتے سائیاں دا سایہ ہے انہاں دی رحمت میں اپنی مرضی دے نال نہیں آیا آکھیا جدوں میں اپنے پیر و مرشد نے مینوں حکم دیتا ابو الحسن ثقلی رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیٹا محمد بن عثمان جی حضور فرمایا لاہور جا کے ڈیرے لاؤنے لاہور جا کے ڈیرے لاؤنے نے میں ہاتھ جوڑ کے اپنے پیر و مرشد نو آکھیا حضور اوتھے تے پہلے بھی اللہ دا ولی محمد حسن زنجانی رحمت اللہ علیہ موجود نے میرے پیر و مرشد نے فرمایا اے حجویری تو نہیں جاندا وہ میری نظراں ویکھ دیا پئی
پیرو مرشد نے فرمایا داتا علی تو جانتا نہیں جڑا کچھ میں جاننا میں دوجی گل نہیں کیتی میں اپنا بوری بستر جو دیا جدوں لاہور دے اندر داخل ہویا سامنے ایک جنازہ پہ آندا ہے میں پوچھیا لوگوں اے جنازہ کیندا ہے انہاں جواب دیتا محمد سرجن جانی رحمت اللہ علیہ اور میری اکھاں دے وچ اتھرو آ گئے اور پیرا تیری عظمت تے قربان جانا تو دور بیٹھ کے بھی تکدا پیا سے اے تو ایک ولی نے جانا ہے دوجے دی ڈیوٹی لگ جانا ایک ولی جانا ہے دوجے دی ڈیوٹی لگ جانا آپ نے فرمایا بیٹیو ٹر جاؤ نہ اگل آ سکتے نہ مینوں کڈ سکتے نہ مینوں کڈ سکتے تے نہ اگل آ سکتے وہ نہ کہ کچھ تے کر کے جانا ہے وہ جدوں نہ رکے آپ نے فرمایا تسی میرے یہ فقیر دی ککھاں دی گلی نوں کی اگ لاونی ہے پہلے بادشاہ دے محل دی خبر لو جا پہلے بادشاہ دی محل دی خبر لو شاید اونوں اگ نہ لگ گئی ہوے شاید انہوں اگ نہ لگی ہوئے گرامی قدر حضرات گورنر دے بندے دوڑ دے جدو راجہ راؤ دے محل دے قریب پہنچے ویکھیا اگ لگی ہے راجہ راؤ دے کول گئے ہاتھ جوڑ کے آکھدے نے اللہ والا بڑا ڈاڈا ہے اسی تیل بھی لے کے گئے اگ لائیے جدو ایک ذکر کرتا ہے اللہ ہو دا ذکر کرتا ہے اللہ ہو دی ضرب لاؤندا ہے اے تو لگی اگ بھی بجھ جاندی ہے نہ اتھوں نکل سکدا ہے راجہ راؤ آکھدا ہے آؤ کہ اتنا اللہ دا ولی طاقت رکھدا ہے او جس ککھاں والی کلی نوں اگ لان تسی گئے او اگ نہیں لگی میرے محل نوں اگ لگ گئی ہے آؤ اللہ والے بیمار کا میرے کو حاضر ہو کے توبہ بھی کرنے آئے لانے اللہ والے دے ہاتھ میں ہاتھ دے کے مرید بھی ہو جائے سبحان اللہ ان اولیاء ولی ہوندے نے جڑے میرے دوست ہوندے نے او متقی ہوندے نے صاحب شریعت ہوندے نے ادھر راجہ راؤ چلدا اپنے ساتھیاں دے نال حضور دا باری حجویری دی ککھاں والی گلی اج محل وی چھڈنے پائے نے او جدوں فقیراں دے بوئے تے بندہ آ جاوے مڑ بندہ محلاں والا نہیں رہندا او کوٹھیاں والا نہیں رہندا بنگلیاں والا نہیں رہندا مڑ اللہ والے دے قدماں دے وچ بیٹھ کے او سب کچھ فائد لے لیندا ہے جدوں اللہ والے دے قدماں دے وچ بیٹھ جاوے مڑ کوٹھیاں دی طلب نہیں ہوندی مڑ بنگلیاں دی طلب نہیں ہوندی مڑ اکو ہی طلب ہوندی ہے یا پیر دا چہرہ سامنے ہوئے پیر مرید نو تکے مرید پیر نو تک لے اور اس مقام دے اوتے خواجہ حضرت سلطان البحر رحمت اللہ علیہ فرماندے نے اے تن میرا اے چشمہ
علی حجویری رحمت اللہ علیہ دریائے راوی دے کنڈے تے بیٹھے ایک ہندوؤں دی برات گزرتی ہے ہندوؤں دی بازار گزرتی ہے ادھر سڑکاں کوئی نہیں چھوٹے چھوٹے بمے ہوا چلے طوفان آوے سارے مل گئے او ہندوؤں دی برات رستہ بھول گئی جیدے برات میں جانا ہے رستے کا پتہ نہیں لگتا پیا حضور دا علی حجویری دریائے راوی دے کنڈے تے بیٹھے اللہ دے ذکر دے اندر مشغول نے ہندوؤں دا جڑا بڑا بابا انہیں آکھے او بابا بیٹھا ہے بابے کو پوچھنے ہیں بابا سانو راہ دس اساں فلاں مقام تے جانا ہے بابا ٹردا حضور دا علی حجویری دے کول آیا آکھدا بابا 2 منٹ دیو اپنے فرمایا دس بابا کی گل ہے آگیا فلاں مقام تے جانا ہے راہ دسو اے اللہ والے نے جنہ دے بارے رب فرمائے ان اولیاءہ الا المتقون جنہ اپنی زندگی دے اندر فرض نماز دے فرض ہونا تہجد بھی کبھی نہیں چھڑی ہر وقت قرآن دی تلاوت یہ زبان نہیں بولتی دل دی زبان ذکر پہ کر دیئے دل دی زبان ذکر پہ کر دیئے پر آج اس دور دے اور کچھ لوگ اے بھی آکھ دینے شاہداب جس اصحاب کاف کا کتا بغیر نماز دے جنت ٹر گیا کہ اسی بھی ٹر جاواں گے لیکن میں پوچھنا وہ اصحاب کاف کا کتا کتے اتے شریعت کوئی نہیں تیرے اتے شریعت شریعت کوئی کتے دی مثال نہ دے رب نے تینوں تے مینوں اشرف المخلوقات بنایا ہے اس نماز دے واسطے کربلا دے میدان دے اندر نواز رسول جگر گوشہ بدول نے قربانیاں دتیاں نے اج اے نماز جے کتا جنت وچ نم گیا پیشانی بغیر نماز بغیر روزے بغیر قرآن دی تلاوت بڑیاں قربانیاں دیدیاں نے اجے 10 محرم گزرے آئے اور کربلا دے میدان دے اندر نواز رسول جگر گوشہ بدور نے 18 سالہ جوان علی اکبر نے قربان کر کے دسی ہے وہ حسینیوں نماز دی عظمت کی ہے علی اصغر معصوم 6 مہینے کو قربان کر کے دسی ہے وہ حسینیوں قرآن دی عظمت کی ہے میرے نانے دے دین دی عظمت کے مقام چھڑ دیجئے کتا ٹر گیا بغیر نماز کتے اتے نماز فرض کوئی نہیں کتے اتے قرآن دی تلاوت کوئی نہیں کتے اتے روزہ کوئی نہیں رب نے تینوں تے بھی مجھے پیدا فرمایا ہے رب نے ایک قسم نہیں کھا دی 4 قسم کھا کے رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن انسان بناؤ فرشتیاں پیر بنا لے لتاں بنا لیا پیٹ بنا لیا ہاتھ بن گئے جدو صورت دیواری آئی رب نے فرمایا فرشتوں ٹھہر جاؤ مولا سے ہاتھ پیر بنائے سینہ بنایا سب کچھ بنایا میرے مولا نے فرمایا فرشتوں ٹھہر جاؤ پتہ تے تسی بنا چھڑے آئے لیکن صورت سونی بندے نو میں رب دینی ہے یہ سونی صورت رب نے دینی ہے اس واسطے جیڑی صورت چہرہ میں دیتا پیا یہ پورا سر جڑا ہے چہرہ رب نے بنایا اس واسطے بنایا کہ سر نے میری بارگاہ دے وچ جھک دے آکھنا سبحان ربی الاعلی صاحب نسبت صاحب طریقت صاحب معرفت
صاحب استقامت ہوندے نے کرامت ہوندی ہے لیکن جدوں لوڑ پوے ہر ویلے بندیاں نوں کرامتاں نہیں دکھاوندے اے نہیں آکھدے آؤ اے پانی میٹھا کر کے میں دکھاؤں تسی میرے مرید ہو جاؤ اے پیری مریدی نوں کاروبار نہ سمجھ انج پیری مریدی نہیں ہوندی نہ مکالی شے نوں تو میٹھا کر کے آکھیں اے لون والی شے نوں میٹھی کر دیواں پانی جڑا سادہ ہے تھوکا پانی میٹھا کر دیواں تو میرا مرید ہو جاؤ آپ نے اپنے آپ کو صاحب استقامت بنا پھر لوگاں نوں دعوت دیون دی لوڑ بھی کوئی نہیں لوگ پشان تیرے کول چل کے آ کے تیرے ہاتھ وچ ہاتھ گرامی قدر حضرات حضور داتا جی حضرت رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے تیریو مینوں دسو تانوں راہ دساں یا راہ وکھا دیواں تانوں راہ دساں یا راہ ہن بابے کی آکھیا کہ حضور کھلی پے گئے پتہ نہیں لگدا پیا سانوں راہ دس چھڈو ہن کوئی بندہ بھول جائے کسے بندے کول پوچھے میں پانگرے جانا راہ دسنا این جا کے سجے ہوئی کھبے ہوئی سیدھا بن جاویں اے تے تسی راہ دس چھڈیا لیکن اوتھے بیٹھے تسی راہ کسے نوں وکھا نہیں سکدے بیٹھا بندہ اکاڑے ہوئے اکاڑے پے کے بندہ کہ میں تینوں تانگلا دکھا دیواں یا تاندرے پے کے آکھے ایتھے تے اکاڑا گرامی قدر حضرات میرے حضور داتا جی حضرت رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیٹیا دس راہ دس چھڈاں یا راہ دکھا چھڈاں راہ دس دیواں یا راہ دکھا دیواں او بابا دا جڑی اگلی گل کیتی ہے تے سارے نال سونی گل کیتی ہے اے دکھاون والی جڑی گل کیتی ہے تے بڑی سونی گل کیتی ہے شاید جا کے مڑ بھولے پے جاوے سانوں پوچھنا پے جائے بابا جی تسی سانوں راہ دسو نا بلکہ راہ دکھا چھڈو حضور داتا جی حضرت رحمت اللہ علیہ آپ نے فرمایا سارے اکھاں بند کر لو میں تانوں راہ کوئی دکھا دیواں میں تانوں ساریاں نوں راہ کوئی دکھا دیواں ادھر اکھاں بند کیتیاں نے حضور داتا جی حضرت نے اپنی نگاہ ولایت انہاں ہندواں دے دلاں دے اوتے پائی اتنا اثر ہویا ہے راہ وکھاون دی بات آئی آپ نے فرمایا اکھاں کھولو جدوں اکھاں کھولیاں سونے نبی دا سونا روزہ مدینے والے دا سامنے آپ نے فرمایا میری امت آئے راہ جاننا سانو ہور راہ دا پتہ سر کوئی نہیں ہے ہندو بول کے آکھ دے اوے اللہ والے جڑا آئے راہ سے آئی جس راہ تے تو لگا ہے سانو بھی اس راہ تے لا گرامی قدر حضرات صاحب شریعت لوگ نے کہ سونے نبی پاک دیاں سونیاں سنتاں دے اوتے چل دے نے جڑے راہ دس دے نہیں پے سو کو دور دا راہ دکھا چھڑ دے نے تے پھر میں کیوں نہ کہ جن کی ہری ہری ادا کرامتہ ختم نہیں ہوندی صاحب استقامت بھی نے صاحب کرامت بھی نے جدوں لاہور ڈیرا لایا حضور داتا جی حضرت نے مسجد بنائی اللہ والا جتھے لے جاوے مسجد ضرور تاکہ پتہ لگ جاوے رب والے دا تعلق مسجد نال اللہ دے نال تعلق حضور داتا جی حضرت نے مسجد بنائی خود بھی نماز پڑھ دے مریدان والے بھی نماز پڑھ دے
نماز ادا ہوندی پئی جدوں 2 نمبر ملا نے 2 نمبر پیرا ویکھیا ساڈے کاروبار ٹھپ ہو گیا ہے حضور داتا دی حجویری دے بعد لوگ زیادہ ہوندے پے پاندے پے آخر ایک دن خالص دا پتہ لگ جاندا نتار ہو جاندا انہاں لوگ حضور داتا دی حجویری دے خلاف گلاں کرنیاں شروع کر دتیاں لیکن اللہ والا اپنی ذات دے بارے گل سن لیندا ہے لیکن جواب نہیں دیندا بھاویں کوئی گال وی کڈ چھڈے بھاویں کوئی گال وی کر دے اپنی ذات دے حوالے دے نال تے خاموش رہے گا لیکن سونے نبی دے خلاف بولے تے زبان پونج باہر کر کے چھڈ دے میرے بارے جو گل کرنی ہے گل کر پر مدینے والے دے بارے گل نہ کر نہ نبی دی آل دے بارے کر نہ نبی دے یاراں دے بارے کر ہن پیرا مولویاں میٹنگ کیتی اے تے بندہ آ بندہ پیا بندے کہندے کول تے جما کے بیٹھے نے انہاں جے مولوی کول کے آکھدا جتھے داتا دی حجویری بیٹھے نے نماز پڑھدے نے مسجد بنائی اس مسجد دا قبلہ سیدھا کوئی قبلہ سیدھا کوئی ہن حضور داتا دی حجویری دی بارگاہ دے وچ آپ دی ابتدا دے اندر مرید نماز پڑھنے ایک دن مرید دا نماز روکیا گیا اے کئی بندے سانو شک وچ پائی کھلتے نے تواڈیاں نمازاں قبول کوئی نہیں حضور داتا دی حجویری نے پوچھیا کیویں او فلانا مولوی فلانا پیر آندا ہے تواڈے پیر دا قبلہ سیدھا کوئی مسجد دا ہن مریداں نوں شک لیکن یہ نہیں جانتے رب دے ولی دے پیچھے جڑی ایک نماز پڑھی جاوے رب دے ولی دے پیچھے ایک نماز پڑھی جاوے خواجہ نظام الدین اولیاء محبوب الہی رحمۃ اللہ علیہ جڑے حضرت بابا فرید دے خلیفہ مجاز دے مرید نے دلی دے اندر اپنی مسجد دے اوتے جلوہ فرمانے ایک بندہ دوڑدا ہے آکھے حضور ایک گل کروں بھارے مجمع دے اندر کھلی گل بندے بھی کھلے ہوندے ہیں سچے بندے ہوندے ہیں سچی گل کھلی کر دے او بندہ دوڑدا آیا جوڑ کے آندا حضور میرا ابا فوت ہو گیا میرا ابا فوت ہو گیا حضور میرے ابے دے کم چنگے کوئی نہیں آئے میرے ابے حضور کم چنگے کوئی نہیں آئے لیکن باپ ہائے دل وچ تڑپے سونے جے تسی دعا کر دیو رب قبر دا عذاب میرے ابے تو ٹال دے عذاب ٹال دے محبوب الہی رحمت اولیاء نے فرمایا بیٹا مینوں یہ دس کیا تیرا باپ میرا مرید ہے میرے ہاتھ میں ہاتھ دیتا کہ حضور کوئی نہیں حضور کوئی نہیں حضور نے پھر پوچھا بیٹا مینوں یہ دس کدی بازار وچ تیرے پیو دی میرے نال ملاقات ہوئی ہوے مسافہ لے آوے آکھے حضور جتھے تائیں میرا کبیر جاندا ہے کوئی نہیں خواجہ نظام الدین اولیاء نے پوچھا بیٹا مینوں یہ دس تیرے پیو کدی میرے پیچھے نماز پڑھی ہوے تیرے باپ نے کدی میرے پیچھے نماز پڑھی ہوے سوچدا کدا سونیا ایک واری تہاڈی مسجد دے کولوں گزریا اگلا بازار ٹپیا نہیں لیکن مینوں یقین ہے وہ شاید نماز پڑھ کے گیا ہوئے خواجہ غریب نماز میں فرمایا خواجہ نظام الدین اولیاء نے فرمایا جا بیٹا کہ تیرے باپ نے میرے پیچھے نماز پڑھ رہی اس نماز دے صدقے رب تیرے باپ نوں معاف فرما دے سبحان اللہ اے ولیاں دے پیچھے نماز پڑھنا ہن جڑے حضور دی حجویری دے پیچھے جنہاں نماز ہن شک وچ پاوندے نے مرید آندا حضور ہے فلاں آندے نے قبلہ آپ نے فرمایا کوئی گل نہیں گل کرن دے بندے گلاں کردے رہندے وہ کافی عرصہ گزریا تے زیادہ ہی گلاں شروع ہو یعنی برداشت ہو گلاں باہر آپ نے فرمایا کوئی نہیں کہ جڑے آندے نا قبلہ مسجد کا کعبہ صحیح نہیں ہے انہاں نوں اگلی نماز تے لے کے آنا ہے ان رب دے ولی دا کعبہ صحیح نہیں یقیناً دے اپنے قبلے ڈگے ہو گئے انہاں دے اپنے قبلے ڈگے ہو جاون تے انہاں نوں دویاں دے قبلے وچ ڈنگے نظر آؤ اعتراض کرن والے جدوں آئے نا نماز تے حضور داتا دی حجویری
آپ نے فرمایا بیریو تو آدھا میری ذات پہ اعتراض ہے کہ میں مسجد بنائی ہے یہ تاکہ بلا درست نہیں آپ نے فرمایا کہ خادم میں سے کھلوتے ہیں جی میری مسجد کا درست ہے یا شاید تواڈیاں دے پیڑے نہ ہو گئے شاید تواڈیاں مسجداں نے آکھیا نہیں حضور یہ تواڈی مسجد کا جیڑا قبلہ ہے یہ تیرا ہے آپ نے فرمایا اکھاں بند کرو اکھاں بند کیتیاں آپ نے فرمایا ہن کھولو رب کعبہ دی قسم اعتراض کرن والے نے اپنی اکھاں دے نال ویکھیا کہ ساڈیاں مسجداں دے قبلے ڈگے ہو سکدے نے پر رب دے ولی جڑا اودی مسجد دا قبلہ کدی بھی نہیں ہو سکدا فرمایا بیریو ہن شاکے پاکے ہن ویکھ لو بیٹھے حضور داتا علی حجویری یہ ہیں صاحب استقامت تے کرامت اودوں دکھاوندے نے جدوں کوئی مار ڈاڈا پے ہر وقت نہیں جا یہ فلاں نہیں جدوں ضرورت ہوے جدوں اسلام سے ہوتے کوئی داغ لگتا نظر آوے نا اودوں پھر اپنی کرامت دکھاوندے نے ہر وقت بیٹھے بٹھائے کرامت نہیں دکھاوندے اللہ دا ولی ہوندا ہی ہو کہ جڑا صاحب استقامت صاحب شریعت تے جڑا صاحب شریعت ہوندا ہے اس دا ہی بیڑا پار ہوندا ہے فرمایا ان اولیاء الا المتقون لوگوں میرے بندے کو سمجھنا جی دیکھنا جی کہ میرے بندے تے نیرے متقین نیرے متقین پرہیزگار نے رب کو ڈرن والے جڑا رب کو ڈر گیا وہ بندہ تر گیا اللہ دی بارگاہ دعا ہے کہ باری تعالیٰ سانو سارے ایک عمل کرنے توفیق عطا فرمائے ولیاں دا غلام بنائے آل بیت دا حقدار وفادار بنائے صحابہ کرام دا کرن والا بنائے وما علینا الا البلاغ المبین